لمن الشاہدین والشاکرین والحمد للہ رب العالمین۔ قال النبی صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم کان النبی یبعث الی قومہ خاصۃ وبعثت الی الناس عاما۔ وفی مقام آخر ارسلت الی الخلق کافہ۔ مولا یا صلی وسلم دائما ابدا علی حبیبک خیر الخلق کلہم الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک و اصحابک یا سیدی یا حبیب اللہ۔ معزز و محترم جناب پروفیسر صاحب اور مسجد اعظہ کے امام صاحب، مذہبی عملہ اور انتظامی عملہ اور علاقہ کے علماء، ائمہ، خطباء اور دلوں میں نبی پاک کی عشق و محبت کے چراغ روشن کیے ہوئے عاشقان رسول اور غلامان آل و اصحاب رسول، السلام علیکم ورحمۃ اللہ۔ ذکر ہے، عنوان ہے اج دے جلسے دا محفل میلاد مصطفیٰ یا میلاد مصطفیٰ کانفرنس۔ ربیع الاول شریف جڑے ساڑے جلسے ہوندے نے انہاں دا عنوان یہ ہوئی ہوندا ہے، لفظ ترے استعمال ہوندے ہیں، جشن، عید، میلاد النبی۔ جشن عید میلاد النبی اشتہاراں وچ، بینراں وچ، فلیکس یہ ہوئی استعمال ہوندے نے، ترے لفظ جشن، عید، مختصر انہاں تیناں دے حوالے نال ذرا سوال جواب دی صورت شرعی مسئلہ کہ اے میلاد منانے دا ساڑے کول ثبوت کی ہے، کیوں مناندے ہاں، جشن کیوں مناندے ہاں، پھر عید انہوں کیوں کہندے ہاں، اے سوال جواب دی صورت تے پھر جڑی قرآن پاک دی آیات، دو آیتاں پڑھیاں تے دو حدیثاں، پھر اس موضوع دے ہوتے تھوڑا جا اظہار خیال ہوئے گا۔ بس اے دو ہی چیزاں، دو مسئلے تے ٹائم جتنا سرکار نو منظور ہویا۔ ویسے ساتھیاں نو پتہ ہے کہ 35 منٹاں تو لے کے 45 منٹاں تک دے وچکار ختم ہو جاندہ ہے، تے جے سرکار نو منظور ہوئے تے او چیتا نہ کرن دیون، ذکر تے مٹھا ہوندہ ہی ہے نا جی، لذت وہ دے وچی بندہ مگن ہو جائے تو 5-7 منٹ ہوتا بھی لگ جاندے نے، کوئی مسئلہ نہیں۔ لو جی پہلا سوال کہ تسی یہ میلاد شریف مناندے ہو، یہ کتھے لکھیا ہوئے ہے، کی ثبوت ہے دا، دلیل کی ہے تواڈی، کدے حکم نال مناندے ہو؟ تے جواب اللہ دے حکم نال مناندے ہاں، تے قرآن پاک دے وچ لکھیا ہویا ہے بھی مناؤ، حکم رب دا ہے، امر دا سیگا ہے، رب نے حکم دیتا ہے۔ تو قرآن پاک 3واں سپارہ سورت دحا آیت نمبر 11، اللہ پاک نے حکم دیتا ہے اما بنعمت ربک فحدث۔ ترجمہ کنز الایمان، اعلیٰ حضرت نے اس آیت پاک دا ترجمہ کی کیتا ہے، رب کریم حکم دے رہا ہے
اپنے پروردگار دی نعمت دا خوب چرچا کرو. اپنے پروردگار دی نعمت دا خوب چرچا کرو. یہ مطلب یہ ہے کہ اللہ پاک کسی نو نعمت عطا فرمائے، کسی بندے نو، کسی قوم نو، کسی قبیلے نو، کسی ملک والیاں نو، تے انہاں نو رب حکم دے رہا ہے کہ میری اس نعمت دا خوب چرچا کرو. پھر جیسی نعمت ویسا چرچا. نعمت معمولی، چرچا بھی معمولی. نعمت ذرا وڈی تے چرچا اور زیادہ. نعمت اور وڈی، چرچا اور زیادہ. تو یارو نعمت اگر رب تعالیٰ ایسی عطا فرما دے وے جے دے صدقے نال کل جہان نو نعمتاں ملیاں، ساریاں نعمتاں تو وڈی نعمت رب کریم دی تے عطا بھی ہوئی ہوئے سارے جہاناں نو، تے حکم رب دا ہے جنہاں نو نعمت ملی ہے تے جیسی نعمت ویسا چرچا. تے نعمت ساریاں نعمتاں نالو وڈی تے ملی بھی سارے جہاناں نو. ہن حکم سارے جہاناں نو ہوئے گا کہ اس وڈی نعمت دا ٹکا کے چرچا کرو. آ کے دیکھ لو میلاد دی محفل وچ ایہو ہی کام اسی کر رہے ہاں، اللہ دے محبوب دا ہی چرچا کر رہے ہاں. کیوں کہ رب نے حکم دیتا ہے. نعت شریف، صلاۃ و سلام جی اور خطاب بیان سب اللہ دے پیارے محبوب اور اپنے آقا دا ذکر خیر اور چرچا کر رہے ہاں. میلاد شریف ایہو ہی کام کرتے ہیں تے اس واسطے کرتے ہیں کہ حکم رب دا ہے. دوسرا سوال، یہ سوال بدل گیا ہے. سوال بھی میں آپ ہی کر رہے ہیں تے جواب بھی آپ ہی، لیکن فرق ہے جدوں سوال کردہ اس ویلے نمائندہ کسی اور قوم دا ہونا تو جس ویلے جواب دینا اس ویلے تہاڈا نمائندہ بن کے جواب دینا. لو جی دوسرا سوال. اچھا جی چلو رب نے حکم دیتا ہے وہی چرچا کرو تے سرکار بھی اللہ دی نعمت نے بہت بڑی تے انہاں دا چرچا کر لو. چرچا تے منہ نال ہوندا ہے نا، جتنا مرضی ہے کھل کے کر لو چرچا. تے تسی تے جھنڈے چنڈیاں چراغاں لڑیاں میں جلوس پھر مٹھائیاں حلوے دیگاں بریانیاں اے جشن جڑا مناندے ہو اے کتھے لکھے ہوئے ہے؟ ایک دا حکم ہے. چرچا دا حکم تو چلو رب نے دیتا ہے، چلو وہ تو مننا ہی پینا ہے. اللہ نے جو حکم دیتا تے تسی کٹ کے قرآن وچوں دکھاتا مننا پینا ہے، من لینے ہیں. پر اے جشن منان دا ایک ہی ثبوت ہے تواڈے کول جناب. ایک دے حکم نال مناندے ہو تے کتھے لکھے ہوئے ہے؟ جواب تواڈی طرفوں جائے گا. جناب اسی یہ جشن بھی رب دے حکم نال مناندے ہیں تے اے بھی اللہ دے پاک قرآن دے اندر لکھے ہوئے ہیں. اسی اپنے کولوں نہیں گھڑ لیا، قرآن وچ لکھے ہے. رب نے حکم دیتا، اتھے بھی امر دا سیگا حکم. کتھے جی قرآن وچ 11واں سپارہ جے سورت یونس تے آیت نمبر 58. حوالہ مکمل ہوئے گا، کوئی شک شبہ والی گل ہی کوئی. سپارہ 11واں سورت یونس آیت نمبر 58. او دے وچ اللہ پاک نے محبوب دی زبان تو اعلان کرایا ہے. اے میرے محبوب اے تیری بولی سمجھ دے نے، فرمان میرا ہی ہے اور محبوب زبان تیری چلے تاکہ یہ سمجھن. قول فرما دے انہوں بفضل اللہ و برحمتہ
فَبِذَلِكَ فَلْيَفْرَحُوا، محبوب انہوں کہہ دیو اللہ پاک دا فضل ہوئے کسے تے، اللہ دی رحمت کسے نو نصیب ہوئے تے جنوں نصیب ہوئے انہوں میرا حکم ہے فَلْيَفْرَحُوا، او دے اتے جشن منائے، او دے اتے خوشی دا اظہار کرے۔ جیڑا رحمت اور فضل عطا فرما رہے ہے اوہی رب حکم دے رہے ہے قرآن پاک دے اندر جنوں ملے۔ اگر اللہ دا فضل رحمت صرف مغل پورے والیاں نو ملے تو انہاں نو حکم ہے خوشی مناؤ، پورے لاہور والیاں نو مل گیا سارے لاہوریاں نو حکم آئے گا خوشی مناؤ، پورے پنجاب نو مل گیا سارے پنجابیاں نو حکم ہونا ہے تو انہوں اللہ دا فضل نصیب ہوا ہے سارے جشن مناؤ، سارے پاکستان نو مل گیا حکم ہونا ہے پاکستانی ہو تو انہوں اللہ دا فضل تے رحمت نصیب ہوئے سارے خوشی مناؤ۔ تے اگر رحمت اور فضل سارے جہانہ نو نصیب ہویا ہے پھر سارے جہانہ نو حکم ہونا ہے سارے خوشی مناؤ۔ تے نبی پاک اللہ دی او رحمت نے خود قرآن اللہ نے فرمایا ہے یہ کسی ایک قوم واسطے رحمت نہیں، کسی ایک ملک واسطے نہیں، وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ، اسی تا اپنے محبوب نو کل جہانہ واسطے تے کل زمانیاں واسطے رحمت بنا کے بھیجیا ہے، لہذا کل جہانہ نو کل زمانیاں وچ رب دا حکم ہے تو انہوں میری رحمت ملی ہے تے او دے اتے جشن مناؤ خوشی دا اظہار کرو۔ تو جناب آ کے دیکھ لو میلاد دی محفل مسجد دے اندر ہوئیے باہر ہوئیے گھر ہوئیے تے اے دو کام اسی کردے ہیں، حضور دا خوب چرچا نعتاں نعرے خطاب سرکار دے تے جناب وہ جڑا خوشیاں منا دے ہیں وہ بھی تے دوویں حکم رب نے قرآن وچ دیتے۔ لو جی تیسرا سوال ہے کہ چلو جی یہ بھی مان لیندے ہیں خدا نال تے ٹکر لے نہیں سکدے، اللہ نے جدوں حکم دے دیتا ہے تے چلو چرچا بھی کر لو تے جشن بھی منا لو، مگر اے بڑا ظلم کر دے ہو تسی اپنے کولوں ایک عید کڑ کے شریعت وچ اضافہ کر دیتا ہے، شریعت وچ عیداں دو ہی نے تسی یہ تیسری عید وچ کتھوں شامل کر لئی؟ دو عیداں شریعت وچ رسول اللہ نے دو عیداں پڑھائیاں، صحابہ دے دور وچ دو عیداں، ایک ہے عید الفطر ایک ہے عید الضحیٰ نہیں عید الاضحیٰ، ایک عید الفطر ایک عید الاضحیٰ، دو عیداں نے تے تسی یہ تیسری عید کتھوں کٹ ماری ہے عید میلاد النبی، اے کتھوں آئی ہے؟ وہ ایک چھوٹا کتابچہ بھی پروفیسر صاحب نکلتا سی، ہن آج کل میرے خیال شاید بند ہو گیا ہے، پابندی لگ گئی، مال روڈ تے ایک مسجد ہے ادھروں ربیع الاول شریف دا چند چڑھنا ادھروں جناب وہ ہزاراں دے لکھاں دے حساب نال وہ کتابچہ چھاپ کے وہ 16 صفحیاں دا ہوندا سی، وہ روڈاں دے اوتے تقسیم کر رہے نے، گدا گاڑی دے اوتے بھی پھینک دینا ہے، چنگجی وچ رکشے وچ، کوئی پڑھے نہ پڑھے روڈ تے گرے پیراں تے لائے، جیسی کمائی وہ میلاد نو روکن واسطے تے تہاڈی کمائی میلاد منانے واسطے فرق ہو گیا کہ نہیں؟ حلال دی کمائی ہوئے گی تو ادھر خرچ ہوئے گی، حرام دی ہوئے گی تو پھر ادھر خرچ ہوئے گی۔ وہ کتابچہ تے ٹائٹل دے اوتے لکھیا ہوندا سی باہر سامنے، یہ تیسری عید کہاں سے آئی؟ یاد ہے کہ بابیاں نو پرانے نو یاد ہونا ہے، یہ تیسری عید کہاں سے آئی؟ ذرا یہ جملہ جڑا ہے یہ دا دکھ
محسوس ہوتا ہے بھی بندہ کتنا کچھ دکھی ہو گئے انہیں بیچارے نے جویں اندروں بالکل جل بن کے کباب ہو گیا ہوئے چیخدیاں چلاندیاں آواز نکلی ہوئے اے تیسری عید کہاں سے آئی تے تہاڈی طرفوں تھپڑ وجیا اللہ کے پاک قرآن سے آئی قرآن پاک سے آئی جی اللہ کے پاک قرآن سے آئی کتھے جی 7واں سپارہ جناب سورت مائدہ آیت نمبر 114 او دے وچ حضرت عیسیٰ علیہ السلام دی ایک دعا ہے جڑی انہاں رب کریم دی دربار وچ بارگاہ وچ منگی سی قرآن نازل ہونے کولوں کوئی تقریباً 600 سال پہلے اللہ دے بارگاہ وچ عیسیٰ علیہ السلام نے دعا منگی 600 سال پہلے قرآن 600 سال بعد نازل ہویا پر وہ دعا رب نو اتنی پسند آئی اتنی پسند آئی کہ انہوں قرآن دے وچ نازل فرماتا تاکہ قیامت تک قرآن نے رہنا ہے قرآن دی تلاوت ہوئے گی عیسیٰ علیہ السلام دی اے دعا بھی لوگ دے تو سبق حاصل کرن گے تے سونی دعا بھی رب دی بارگاہ چ لوگ منگدے رہن گے سنو وہ دعا کی سی عیسیٰ علیہ السلام دی قوم بنی اسرائیل وہ ضد تے آ گئے کہنے لگے عیسیٰ اپنے منہ تے تو کہندا ہے کہ میں اللہ دا رسول ہاں اللہ دا نبی ہاں میں روح اللہ ہاں میری طرف اللہ دی بارگاہ چو وحی نازل ہوندی ہے پر سانو تو کوئی کارنامہ دکھائیں گا اسی اپنے اکھی ویکھیے تے پھر سانو یقین آئے گا کہ واقعی تو اللہ دا نبی ہے تے اللہ پاک تیری گل مندا ہے سندا ہے عیسیٰ علیہ السلام نے فرمایا کی ویکھنا چاہندے ہو انہاں کہا جناب آسمان دے اتوں ایک دسترخوان اترے نازل ہوئے ایک دسترخوان تے او دے اتے قسم قسم دے کھانے او دے اتے رکھے ہون تے ساڑھے اکھی ویکھ دیا نظر آوے او آ رہا ہے اتوں تے پھر اسی من جاواں گے بھی واقعی تو جڑی گل کریں اللہ انہوں مندہ ہے تیری مناوٹ ہے رب دے بارگاہ وچ ان عیسیٰ علیہ السلام نے اللہ دی بارگاہ چ دعا کی تھی او دعا اللہ نے قرآن چ رکھ دیتی او کی دعا ہے سنو ذرا اللہم ربنا انزل علینا مائدۃ من السماء اے اللہ اے ساڈے پروردگار نازل فرما ساڑے اتے ایک دسترخوان آسمان تو اے او دا لفظی ترجمہ ہو گیا اے اللہ اے ساڑے رب ساڑے اتے ایک دسترخوان نازل فرما آسمان تو اے مطالبہ اے دعا عیسیٰ علیہ السلام دی اپنی قوم واسطے تاکہ اللہ انہوں ہدایت دے وے من جان جہنم تو بچ جان اگے قابل غور جملہ تے اگے وے نا جی ساڑھے سوال دا جواب تے اگے آ رہے ہیں اے اللہ جدوں تو دسترخوان عطا فرمائے گا کھانے لگے ہونگے وہ نعمت تیری بارگاہ چو سانو ملے گی جس دن او دسترخوان سانو لبے گا تیری نعمت دے ملن دا دن ہوئے گا تکونو لنا عیدن او دن ساڑھے واسطے عید دا دن ہوئے گا اس واسطے کہ تیری نعمت جو اس دن لبی ہے تو میرے مولا جس دن تیری نعمت لبے جنو لبے انہاں واسطے او دن عید دا دن ہوتا ہے
نعمت لبے قوم عیسیٰ نو تے او دن قوم عیسیٰ واسطے عید دا دن. نعمت لبے قوم موسیٰ نو او دن قوم موسیٰ واسطے عید دا دن. نعمت لبے قوم خلیل اللہ نو او دن اونا دی قوم واسطے. تے نعمت لبے سارے جہانا نو تے او دن پھر سارے جہانا واسطے عید دا دن. اے قرآن وچو سبق ملیا جناب. تے قرآن تو ثابت ہو گیا جس دن رسول کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم جیسی نعمت اللہ نے مخلوق نو عطا فرما دیتی او دن ساری مخلوق واسطے عید دا دن ہو گیا. عید بھی دیکھو نا جناب، ہوں عید الفطر عید الاضحیٰ سی منتے ہیں، ساڑی مذہبی عیداں نے، سانوں کو دا انکار نہیں. اسی تو صرف کہندے ہیں بھی او بھی عیداں نے تے اے بھی عید ہے، وہ بھی اللہ دے حکم نال ثابت نے، یہ بھی اللہ دے حکم نال ثابت نے رب دے قرآن چوں. تے عید الفطر نو ادھر ساڑھے لوہاری والے پاسے انہوں کہندے ہیں جی یہ چھوٹی عید ہے، تے عید الاضحیٰ نو کہندے ہیں یہ وڈی عید ہے. وہ اندرون شاید پتہ نہیں ادھر بھی شاید انجی ہے. اچھا اچھا پھر تو مسئلہ حل ہو گیا. میں آگے پروفیسر صاحب دا علاقہ ہے تے ایتھے کوئی اپ ٹو ڈیٹ قسم دا نام نہ آ گیا ہوئے. عید الفطر چھوٹی عید، عید الاضحیٰ اس صورت ایک چھوٹی ایک وڈی ہے جدوں انہاں دا آپس وچ مقابلہ کراؤ. ایک پاسے رکھو عید الفطر، او دے مقابلے وچ لے آؤ عید الاضحیٰ، تے پھر او چھوٹی تے وڈی جدوں انہاں دوہاں نو رلا کے عید میلاد دے مقابلے چ لے آؤ پھر دونوں ہی چھوٹیاں. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ اہل سنت. پھر وڈی عید عید میلاد، یہ دونوں چھوٹیاں. اس واسطے کہ انہاں نو عید بنایا ہے ساڈے آقا نے، انہاں دی نظر کرم نال عید بنیاں تے عید میلاد خود جلوہ گری ہوئی ساڈے آقا دی. پھر کتنا فرق ہے میلاد والی عید اور عید الفطر عید الاضحیٰ وچ. حکیم الامت مفتی احمد یار خان صاحب نعیمی گجرات والے رحمت اللہ تعالی علیہ، انہاں ایک شعر انہوں بیان کیتا ہے. وہ شعر پڑھ دے تے بڑے نے ناتخان بھی اور ساڑھے خطیب حضرات بھی، مگر وہ صحیح طرح وہ دی روح تک نہیں پہنچ دے بھی یہ مفتی صاحب کی کہہ رہے ہیں تے کنوں کہہ رہے ہیں. مفتی صاحب اس شعر وچ اصل وچ گل کر رہے نے ربیع الاول شریف دے مہینے نال، خطاب ماہ ربیع الاول نو کر رہے ہیں. ماہ ربیع الاول نال گل کردے ہاں، او دے نال خطاب کردے ہاں، انہوں کہہ رہے ہیں ربیع الاول شریف والے مہینے نو سرکار دے ولادت والے کی کہندے نے نثار تیری چہل پہل پہ. یہ خطاب رسول اللہ نو نہیں، آپ دے ولادت والے مہینے نو ہے. نثار تیری چہل پہل پہ ہزاروں عیدیں، یہ عید الفطر ورگیاں عید الاضحیٰ ورگیاں ہزاروں عیداں تیری چمک دمک تے چہل پہل تے نورانیت اور روشنی دے ہوتے تے مغفرت اور رحمت دی بہار ہوتے جو تیرے وچے ہزاروں ایو جیاں عیداں تیری عظمت تے قربان. اے ربیع الاول نثار تیری چہل پہل پہ ہزاروں عیدیں ربیع الاول، یعنی ایک خطاب ربیع الاول نو ہے. کیوں انہاں عیداں دے ہوتے لوگ خوشی نہیں مناندے نے، مگر سارے نہیں، صرف او
جڑے محمد الرسول اللہ دا کلمہ پڑھتے ہیں صرف وہ، سارے مومن بھی نہیں. پہلے نبیاں تے جڑے ایمان لے آئے انہاں قوماں واسطے عیداں نہیں سن، صرف رسول اللہ دی امت دے جڑے مسلمان کلمہ پڑھتے ہیں صرف او خوشی مناندے ہیں. پر اے ربیع الاول تیرے کیا کہنے، سوائے ابلیس کے، انہوں استثناء حاصل ہے بارے، سوائے ابلیس کے جہاں میں سبھی تو خوشیاں منا رہے ہیں. اے ان نعرہ پورا ہو گیا جناب، جشن بھی آ گیا، عید بھی آ گئی، تے تینوں سوالاں دا جواب قرآن وچوں آیا. جشن بھی قرآن وچوں ثابت، عید بھی تے میلاد النبی بھی. اللہ اکبر. یہ تے ذرا سوال سن نا وزنی تھوڑے علمی قسم دے، تے دو سوال ایویں وہ چسکے واسطے کرتے ہیں جی شکست کھاندے ہارے ہوندے نا، او یہ چلو میں ہوں آ گیا اس لین تے، ورنہ اج لین اور سی مگر وہ آ گیا تو وہ بھی سن لو. ہاں بیچارے جی پریشان حال، وہ یہ کتھوں شروع ہوا ہے یہ میلاد منانا، کدوں دا شروع ہوا ہے جناب، یہ کتھوں چلے ہے؟ یہ دا جواب میں نہیں دینا، ایک عاشق رسول جڑے 500-700 سال پہلے دے حضرت امام قسطلانی رحمت اللہ تعالی علیہ، انہاں دی کتاب عربی دی اندر مواہب لدنیا، انہاں یہ دا جواب دیتا ہے. لا زال اہل الاسلام یختفلون بشہر مولدہ صلی اللہ علیہ وسلم. سوال ذرا ایک باری پھر سنو نا تاکہ جواب بالکل نیلے دے ہوتے دہلا لگے. ہاں جی کدوں دا شروع ہے جناب اے میلاد، یہ کدوں دا تسی شروع کیتا ہے؟ وہ فرماندے نے جدوں دے مسلمان محمد رسول اللہ پڑھن والے جدوں دے ہیں ادوں دا ہی میلاد بھی ہوندا آ رہا ہے، یعنی نواں نہیں. جدوں دے سرکار نے نبوت دا اعلان کیتا، لا الہ الا اللہ محمد الرسول اللہ پڑھن والے جدوں دے ہوئے ادوں دا ہی نعمتاں دے اتے جشن تے خوشیاں تے سرکار دی نعمت دے اتے اللہ دا شکر تے تذکرے تے خوشی دا اظہار ادوں دا ہی صحابہ اکرام کردے چلے آئے. اچھا تے پھر کدوں تک مناندے رہو گے جی کدوں تک؟ یہ تو جواب بھی میں دینا دے بجائے ایک اور عاشق رسول نہیں دیتا. سوال کی ہے جی کدوں تک مناندے رہو گے؟ تو جواب ایک عاشق رسول نے دیتا، وہ کہندے نے ٹھنڈے ہو جاؤ گے. ہاں کوئی 150 سالوں دی گل نہیں، حشر تک ڈالیں گے ہم پیدائش مولا کی حشر تک، قیامت تک. وہ تے آنی انہاں دے اوتے قیامت تے آل حضرت نے پہلے ہی ڈال دی. حشر تک ڈالیں گے ہم پیدائش مولا کی دھوم، مثل فارس نجد کے قلعے گراتے جائیں گے. لو جی اے میرے خطاب دا ایک پہلو ہویا. تے دوسرا باقی نبیاں نو اللہ پاک نے کچھ قیود اور کچھ شرائط دے تحت بھیجیا. ایک تے انہاں دا مرسل الیہ کی دی طرف بھیجیا ہے، وہ بھی طے کر کے فلاں قوم دی طرف بھیجیا ہے، اس بستی والیاں دی طرف، اس علاقے والیاں دی طرف. نمبر 2 اتنے عرصے واسطے بھیجیا ہے، 50 سال 100 سال 950 سال. ایک زمانے وچ کئی نبی بھی ہوندے سن، کیونکہ ایک نبی آیا ایک قوم دی طرف،
دوسری قوماں نال دا تعلق نہیں تو ادھر اللہ پاک اور نبی بھیج چھڑدا ہے. جویں ایک کوئی زمانے چ موسیٰ علیہ السلام بھی ادوں ہی مدین وچ شعیب علیہ السلام انہاں دی بیٹی دا نکاح بھی موسیٰ علیہ السلام نال ہویا. اس طرح کئی لیکن اونا دے وچ تے ساڈے آقا دے وچ فرق کی ہے. قرآن پاک دی ایک آیت پڑھی سی وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا كَافَّةً لِلنَّاسِ. معنی کیے اور نہیں بھیجیا اساں تانوں، نہیں بھیجا ہم نے آپ کو. وَمَا أَرْسَلْنَاكَ اللہ پاک اپنے محبوب نو کہہ رہے ہیں دسو جی بھیجا ہے کہ نہیں؟ سارے نبیوں نے انہیں بھیجا ہے، محبوب نے بھی انہیں بھیجا. دوسری جگہ کئی جگہ فرمایا بھیجا، ایتھے کیوں فرماندا ہے اور نہیں بھیجا ہم نے آپ کو؟ یہ نفی ایک خاص قسم دے بھیجن دی ہو رہی ہے، مطلق بھیجن دی نہیں. محبوب بھیجیا اسی ہے، بھیجنا کم ہی میرا ہے. سارے نبیوں نو بھیجیا ہے، جنہوں میں نہیں بھیجیا وہ نبی نہیں ہو سکتا. بھیجیا ہے لیکن بھیجن دا ایک دستور چلا آیا ہے. آدم تو لے کے عیسیٰ علیہ السلام تک جس اسلوب دے تحت میں بھیجدا رہا محبوب اس طرح تانوں نہیں بھیجیا. تواڈے بھیجن واسطے دستور بدل دیتا ہے، اس طرح نہیں بھیجیا جی میں پہلے نو بھیجیا ہے، بلکہ اللہ کافۃ للناس سارے لوگاں واسطے، الناس سارے انساناں واسطے تانوں رسول بنا کے بھیج دیتا ہے. ساریاں قوماں او دے وچ آ گئیاں، سارے علاقے او دے وچ آ گئے، سارے زمانے او دے وچ آ گئے، ساریاں واسطے. خود دوسری جگہ محبوب دی زبانی اعلان کراتا، فرما دے محبوب قل یا ایھا الناس انی رسول اللہ الیکم جمیعا. اے لوگو، موسیٰ عیسیٰ علیہ السلام دے نہیں فرمایا بنی اسرائیل تہاڈی طرف نبی بن کے آئے. اے لوگو میں تہاڈے ساریاں دی طرف نبی بن کے آیا. ایک قرآن وچ دوویں آیتاں، اگے دو حدیثاں تانوں سنائیاں سن. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ پاک کسی بھی نبی نو بھیجدا سی تو الا قوم ہی خاصتاً، خاص اپنی قوم دی طرف. وہ بعثت الی الناس عامۃ، تے مینوں تے اللہ نے سارے لوگاں دی طرف عمومی طور تے بھیجیا ہے، کوئی تخصیص، کوئی قید، کوئی شرط لگائی نہیں، سارے لوگاں دی طرف. امام سبکی رحمت اللہ تعالی علیہ وہ فرماندے نے ہے جڑا قرآن پاک وچ بھی الناس، نبی پاک بھی الناس فرما رہے ہیں سارے، تے اے دے وچ سارے لوگ شامل، سارے انسان شامل، حتیٰ کہ اے دے وچ پہلے نبیاں دیاں بھی امتاں شامل، کیونکہ وہ بھی الناس نے. بلکہ ایک قدم اور امام سبکی فرماتے نے صرف امتاں نہیں، اونا امتاں دے نبی بھی اے دے وچ شامل، الناس دے وچ وہ بھی شامل. لہذا وہ فرماتے نے ثابت ہویا انہو صلی اللہ علیہ وسلم مرسل الی جمیع الانبیاء والامم السابقہ. لفظ الناس تو فرماتے نے ثابت ہو گیا ساڈے آقا صرف اپنے ظاہری حیات دے اندر اس دور دے انساناں واسطے نہیں، جو پہلے گزر گئے انہاں واسطے بھی، جڑے قیامت تک آنے نے انہاں واسطے بھی، امتاں واسطے بھی، تے نبیاں واسطے بھی نبی اور رسول بن کے آئے سارے. تے ظاہر اللہ نے فرماتا ہے تے اللہ دا فیصلہ سی، نبیاں نو تے پتہ سی نا، ان جاناں نو وکھاؤن واسطے، ساریاں نو، فرشتیاں نو، سب نو ظاہر کرن واسطے اللہ نے ادا اظہار کراتا کیویں
وہ معراج دی رات اللہ نے اپنے محبوب نو سیر کرانی سی عالم بالا دی، آسمانہ دی، عرش دی، کرسی دی، لوح دی، قلم دی، تے مکے وچوں اتے کوئی نہیں سی راستہ جاندا سیدھا ہی. کیوں جی؟ اللہ چاہتا تے اتوں ہی لے جاندہ، مگر نہیں. رب دی حکمت دا تقاضا ہویا، سارے نبیاں نو حکم دے دیتا رب نے، چلو بھائی اس رات سارے مسجد اقصا وچ کٹھے ہو جاؤ. رب دا حکم، سارے نبی مسجد اقصا وچ کٹھے. صرف روحاں نہیں، روحانی نہیں، جسم مار روح مال جسم، سارے مسجد اقصا وچ اکٹھے ہوئے. دو کام کرنے نے، ایک تو پہلے پہنچو تاکہ جدو میرا محبوب آوے، تہاڈا نبی آوے، او دا استقبال کرو. نمبر دو، او دے پیچھے نماز پڑھ کے او دے مقتدی بھی بن جاؤ تاکہ وہ امام الانبیاء بنن دا مظاہرہ ہو جائے. چنانچہ سارے نبی، کوئی سچا نبی اس دن مسجد اقصا وچوں غیر حاضر نہیں سی، تے کسی جھوٹے نبی نو اس دن اتھے وڑن نہیں دیتا گیا. جڑے اتھے ہے سن اوہی نبی سن، تے جڑا جے جمعہ ہی نہیں سی وہ نبی نہیں ہو سکتا. تاج ختم نبوت زندہ باد، زندہ باد، تاج ختم نبوت زندہ باد، زندہ باد، جشن عید میلاد النبی زندہ باد، نعرہ تحقیق، نعرہ تحقیق، نعرہ تحقیق. اعلیٰ حضرت فرماتے نے نماز اقصا میں تھا یہی سر. کیوں مسجد اقصا وچ اللہ نے سارے نبیاں نو پیچھے کھڑا کر کے اپنے محبوب دی امامت جو انہوں کو نماز پڑھائی؟ ادھے چ راز کی ہے؟ وہ اعلیٰ حضرت اس راز تو پردہ ہٹا رہے ہیں. نماز اسرا میں تھا یہی سر، ایاں ہو معنی اول و آخر، تھے دست بستہ پیچھے حاضر، سلطنت جو پہلے کر گئے تھے. وہ سارے ہی سلطنت کرن والے، سب سلطان. تے اللہ نے فرمایا آج سلطان و سلاطین دے پیچھے نماز پڑھو. اعلیٰ حضرت بڑا سارے نبیاں دا اسی طرح ادب و احترام. ایک اور جگہ بھی اعلیٰ حضرت نے ایدی طرف اشارہ کیتا ہے. وہ نعت بڑی مشہور ہے اعلیٰ حضرت دی، اکثر بیشتر نعت خان حضرات پڑھتے رہتے ہیں. وہ دو شعر بطور خاص، اتوں بھی میں ایک پیغام وہ جڑا اخذ کیتا ہے وہ دی طرف بھی تمہیں متوجہ کرانا. تے او اس طرف توجہ نہیں ہوندی نعت خانہ دی، شعر خوب ٹکا کے سر نال پڑھ دے. تو میں اپنے بے سرے جے خطاب وچ وہ دو شعراں تو اعلیٰ حضرت نے جڑا پیغام دیتا ہے نا جی، وہ سنانا چاہنا. ایک شعر ہے جہدے وچ انج لگدا ہے گویا کہ اعلیٰ حضرت دا ایک خاص تمنا ارادہ بھی کرے سارے نبی کٹھے زیارت دا منو موقع مل جائے تو میں نبیاں دی بارگاہ وچ ایک درخواست پیش کرنی ہے، ایک سوال عرض کرنا ہے. دنیا دے وچ تے ممکن نہیں کیونکہ ہر نبی دا زمانہ الگ الگ. تے پھر سوچے ہونا قیامت وچ تے سارے اللہ دی بارگاہ چ اکٹھے ہونے ہی نے نا، اتھے موقع مل جائے گا تو میں سارے نبیاں دی بارگاہ وچ اتھے ہی درخواست پیش کر لواں گا. وہ کی انبیاء سے کروں عرض کیوں مالک کو، سارے نبیوں نو مالک کہہ رہے ہیں. انبیاء سے کروں عرض کیوں مالک کو، کیا نبی ہے تمہارا ہمارا نبی. میں نبیاں دی بارگاہ چ عرض کراں گا بھی اے اللہ دے نبیو،
اللہ نے تانوں اپنی امتاں قوماں دا سلطان تے مالک بنا کے بھیجیا ہے. اے مالکو اے دسو انہاں امتاں دے تے تسی نبی تے تہاڈا نبی کون ہے؟ کیا جو ساڈا نبی ہے وہی تہاڈا بھی نبی ہے؟ اے سوال کراں گا. تے ہن نبی جواب کی دین گے؟ اگلے شعر وچ اعلی حضرت فرماندے نے نبی اگوں کی جواب دین گے؟ سن احمد رضا بڑا چنگا سوال کیتے ہی تے چنگے میدان وچ کیتے ہی. جیسے سب کا خدا ایک ہے ویسے ہی، جیسے سب کا خدا ایک ہے ویسے ہی ان کا تمہارا عشق و محبت، علم و حکمت، اہل سنت. لو جی اے دے تو ثابت ہو گیا کہ کوئی انسان بشر اگلے زمانے دا پچھلے زمانے دا قیامت تک کوئی ایسا نہیں جیدہ رب اللہ ہے، او دا نبی محمد الرسول اللہ ہے. مننے گا تے جنت دے جائے گا، نہیں مننے گا تے جہنم وچ. سرکار سب دے نبی بن کے آئے. اور نبیاں نے اس جواب وچ کہہ چھڈیا جی میں سب دا خدا ایک ہے ایویں سب دا مصطفیٰ بھی ایک ہے. اے ادوں ہے جناب جدوں الناس دے اتے گفتگو ہوئی. قرآن وچ بھی الناس آیا، حدیث وچ بھی حضور نے فرمایا میں الناس دی طرف انساناں دی طرف. ایک حدیث اور بھی ہے جو بخاری شریف ہے، او دے وچ نبی پاک نے الناس نہیں فرمایا، فرماندے نے اور سل تو الی الخلق کافہ، صرف انساناں دی طرف نہیں، میں تے ساری مخلوق دی طرف رسول بنا کے بھیجیا گیا. ساری مخلوقات، انسان، جن، فرشتے اور جناب سمندر وچ مخلوق رہن والی، جنگلات وچ رہن والی، اور جناب اسی طرح پہلے پچھلے درخت، چٹانا، مچھر، ہاتھی، چھوٹی مخلوق تو لے کے بڑی، ساری مخلوق جنہوں اللہ نے پیدا کیتا ہے